ورحمۃ اللہ وبرکاتہ۔ انہیں ساتھی بیٹھے ہو، سلام دا جواب ذرا اچھی آواز نال دیو، پتہ چلے تسی بھی جاگتے بیٹھے ہو، مسجد اندر بیٹھے ہو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اچھا کر دیتا ہوں، اچھا کر دیتا ہوں۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفر ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا جڑے رستے تو سنت دی مہک آوے جڑے رستے تو سنت دی مہک آوے اس رستے تو لنگنا چاہیے تے جڑا پاک نبی دی توہین کرے انہوں سولی تے ٹنگنا چاہیے تے کتاب و سنت دے رنگ اندر اپنا تن من رنگنا چاہیے او جگ رس دا عابد رس جاوے کل اللہ تو منگنا چاہیے واجب الاحترام سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد انگن درود و سلام ہو امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس مبارکہ تے صاحبوں اور ساتھیوں، دنیا دے اندر کوئی انسان اپنی دولت دے بل بوتے تے، کوئی انسان اپنے مال سرمایہ کاروبار دی بنیاد تے کسے بڑے حکمران دے سامنے کسے دے متعلق سفارشی بن کے جائے اور سفارش کرے، اسا سمجھنے مالدار بڑا، سیاست دان بڑا، دولت مند بڑا، مذہبی سکالر اور بہت بڑا عالم دین ہے، لہذا ان دی سفارش منی جائے گی، قبول کیتی جائے گی، ان دے اندر کوئی شک نہیں۔ دنیا دے اندر عہدے دی بنیاد تے، مال و دولت دی بنیاد تے کسے دی سفارش قبول بھی کیتی جا سکتی ہے اور کسے دی سفارش ٹھکرائی بھی جا سکتی ہے، لیکن قیامت دا دن احکم الحاکمین دی عدالت، اللہ دا دربار خداوندی دے اندر نہ کسے دی سفارش عہدے دی بنیاد تے، نہ کسے دی سفارش مال دی بنیاد تے، نہ کسے دی سفارش وقت دا حکمران ہون دی بنیاد تے، نہ کسے دی سفارش بہت بڑے عہدے دی بنیاد تے، اللہ ذوالجلال والاکرام دے دربار اندر سفارش دا حق ملے گا، اجازت دیں گے رب کائنات، علماء اولیاء اتقیاء صلحاء فضلاء اور انبیاء علیہ السلام نو، باقی عام لوگاں دی حالت کیے، کفیت کیے، او اللہ ذوالجلال والاکرام دے قرآن نے بیان فرمائیے۔ آؤ رب دا قرآن سنو اور اپنے سینیاں نو منور تے مزین کرو، حالت کیے، کفیت کیے۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن لہ الرحمن وقال صوابا۔ اللہ ذوالجلال والاکرام فرماندے نے اے میرے محبوب پیغمبر علیہ السلام جی، قیامت دا دن اللہ دا دربار، اللہ دی عدالت حالت کفیت کیے، رب کائنات دا دربار ہے، رب کائنات دی عدالت لگی ہے۔ یوم یقوم الروح والملائکۃ صفا، رب کائنات دے فرشتے آ رہے نے، صاف در صاف آ رہے نے، لا یتکلمون، کسی فرشتے دی جرت نہیں کوئی بات کر جائے، کسی فرشتے نو اجازت نہیں کوئی اپنی زبان اندروں گل کر جائے۔ اللہ اللہ، اور سونیا اسی بڑے گنہگارا، بڑے خطا کارا، بڑے سیاہ کارا، قدم قدم تے رب العالمین دیاں مخالفتہ کرنے والے، قدم قدم تے اندیاں نافرمانیاں کرنے والے، قدم قدم تے مصطفیٰ دیا نافرمانیاں کرنے والے، مصطفیٰ دے حکمہ دے مخالف چلنے والے، او ویخ رب کائنات دی نورانی مخلوق ہے، نورانی فرشتے نے، ہاں فرشتے کے سرہ دی عبادت کر دینے۔ انج سمجھ لو کہ کوئی فرشتہ اگر رکوع اندر کھڑا ہے قیامت تک رکوع اندر کھڑا رہے گا، کوئی قیام اندر کھڑا ہے قیامت تک قیام اندر کھڑا رہے گا، کوئی سجدے اندر کھڑا ہے تے قیامت تک سجدے اندر ہی گزار دے گا۔
او رب کائنات دی نورانی مخلوق ہے حالت کفیت کی ہے اللہ دے دربار اندر آ رہنے والملائکۃ صفا اللہ دے دربار اندر آ رہنے تے صاف در صاف آ رہنے کسے فرشتے نو اجازت نہیں کہ کلام کر جائے کسے فرشتے نو اجازت نہیں اپنی زبان اندروں بولیاں بول جائے ہاں رب کائنات دے دربار اندر اجازت دیتا حکم ملے گا نا کنو بولے گا کیڑا بندہ جیڑا رب دے دربار اندر بولے گا اللہ فرمان دینے اللہ من آزین لہ الرحمن رب کائنات فرمان دینے میں رب دے دربار اندر اوئی بولے گا اوئی کلام کرے گا جنوں میں کائنات دا رب اجازت دیاں گا اوئی میرے دربار اندر بولے گا کلام کرے گا آؤ اللہ دے قرآن دا دوسرا مقام اللہ فرما دینے اللہ لا الہ الا ہوا الحی القیوم اوے پروانیوں قرآن دیو رب دا قرآن سن کے ہچکی جایا کرو نا مسکرا جایا کرو اوے جدو جہنم دیا ایتاں دا ذکر سنیا کرو اپنی آنکھاں درو آنسو بہایا کرو ہو سکتا ہے ایک آنسو تیری زندگی بدل کے رکھ دے جدو جنت دیا بشارتاں سنو اپنے چہرے تے مسکراہٹ لے آیا کرو مسکرایا کرو نا اللہ فرما دینے اللہ لا الہ الا ہوا الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا باذنہ یعلم ما بین ایدیہم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم اللہ ذوالجلال والاکرام دا دربار لگا قیامت دا دینے رب کائنات فرما رہنے من ذا الذی یشفع عنده اور سونے اس دنیا کائنات دے اندر میں تے تو بھی سفارش کرنے میں تے تو بھی کسے نہ کسے دی سفارش کسے کو لے کے جانے جناب ایسا کہنے لو جی انہیں فلانے دی سفارش نہیں قبول کی تھی فلاں دی بھی نہیں مننی ہاں میں جاننا ویلا کیویں نہیں میری سفارش ماندا ہاں نہ مننے گا کل نو میرے کول آنا نہیں سو ووٹاں دی واری آنی ہے پھر میرے کول کس منہ نال آئے گا سونیا میرا تے تیرا ایک دوسرے تے احسان ہو سکتا ہے روب ہو سکتا ہے دب دبا ہو سکتا ہے ایک دوسرے تے بوجھ ہو سکتا ہے رب کائنات لوگاں دی سفارش قبول کرنگے پر رب تے کسے دا بوجھ بولو رب تے کسے دا بوجھ نہیں رب تے کسے دا دب دبا نہیں رب کائنات تے کسے دا احسان نہیں اللہ سفارشہ قبول کرنگے من ذا الذی یشفع عنده الا باذنہ یعلم ما بین ایدیہم ہن سوال پیدا ہوندا ہے قیامت دا دن اینا ہولا کے اینا سخت دینے
کہ میرے پاک پیغمبر علیہ السلام فرما دینے رب کائنات اس دن اینا غصے دی حالت اندر ہونگے، اینا غصے دی حالت اندر ہونگے۔ اس دن تو پہلا رب کائنات نہ اینا غصے وچ آنگے تے نہ اس دن تو بعد اینا غصے وچ ہونگے۔ اللہ ذوالجلال والاکرام اینا جلال اندر ہونگے۔ ہون رب کائنات نے لوگانو سفارش دا حق دینا ہے، موقع دینا ہے۔ آؤ ذرا توجہ کرو، رب دے دربار اندر کیڑے ایسے خوش نصیب نے، کیڑے پختہ والے نے، قسمتہ والے نے، مقدرہ والے نے، جنہاں نو رب کائنات سفارش کرن دا موقع دیں گے، اجازت دیں گے۔ ہون رب کائنات دے دربار اندر دو جماعتاں بن چکیاں نے۔ کنیاں جماعتاں؟ دو جماعتاں، ایک اللہ دے فرما برداراں دیئے، نیک لوگاں دی، اور ایک نافرمانہ دیئے، گنہگاراں دی۔ تے میں صدقے تے قربان جاواں، رب کائنات نے دوواں جماعتاں دائی قرآن اندر تذکرہ بیان فرما چھڑے آئے۔ توجہ ذرا میرے ول توجہ کرے آجے آئے۔ اللہ فرما دینے وَسِيقَ الَّذِينَ كَفَرُوا إِلَى جَهَنَّمَ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا۔ پہلی جماعت دی گل کرن لگا، نافرمانہ دی جماعت۔ وَسِيقَ الَّذِينَ كَفَرُوا إِلَى جَهَنَّمَ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا فُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا أَلَمْ يَأْتِكُمْ رُسُلٌ مِّنكُمْ يَتْلُونَ عَلَيْكُمْ آيَاتِ رَبِّكُمْ۔ آج سامنے جہنم دیاں لاٹا نظر آن دیاں نے، سامنے جہنم دے عذاب نظر آن دے پینے، سامنے جہنم دی آگ نظر آن دئیے۔ آج بد نصیب تے بدبخت روندے نے تے نال کرلاندے نے، اپنی زبان اندروں بول دینے ربنا ابصرنا وسمعنا فرجنا نعمل صالحا انا موقنون۔ آج نالے بد نصیب روندے پہنے، نالے کرلاندے نے، تے مولانا صاحب نے اپنی ترجمانی بیان فرمائیے، فرماندے نے رو رو کیسن دنیا اندر، رو رو کیسن دنیا اندر، پیج ربا ایک واری من قرآن حدیث نبی دی تے کرساں تابعداری، حکم ہو سی ہون دنیا اندر ہرگز مول نہیں جانا، وچ عذاب جہنم اندر جو دائم برا ٹھکانا۔ آج بدبخت نال روئی جاندے نے، نال کرلائی جاندے نے، اے جہنم دے کنارے تے پہنچے نے، اگو دربارانے جہنم انہاں کول پوچھ دے نے، او ظالمو او بدبختو جہنم دے کنارے تے آ پہنچے ہو، جہنم اندر جان لگے ہو، ذرا سانو جواب تا دیو، علم یاتیکم رسول منکم، اے تا دسو دنیا دے اندر تے آڈے کل کوئی حق لے کے آیا کہ نہ آیا، کوئی قرآن دی دعوت لے کے آیا کہ نہ آیا، اور اے تا دسو کسی نے تے آنو حق دا پیغام دیتا کہ نہیں دیتا۔ بد نصیب نال رون گے، نال چیخا مارن گے، تے نال آکھن گے آئے افسوس ساڑی زندگی تے افسوس ہے، سانو قرآن سنانا بھی آیا، حق دی دعوت دین والا بھی آیا، پر اس
اسائے سمجھیا اے جگ مٹھا تے اگلا جگ کنے ڈٹھا اے ویکھی جائے گی اے 4 دن دی زندگی تا پہلے گزارو ہاں اے اندر تا پہلے خوشیاں مناؤ ہاں ویکھی جائے گی جدو قیامت آئے گی جدو عذاب آنگے جدو جہنم آئے گی جدو جنت آئے گی ادو ویکھی جائے گی اے بد نصیب آج روندے نے کرلاندے نے پر آج اینا دا رونا کسے کام آنا آج رونا کسے کام نہیں آنا آج پریشان ہونا کسے کام نہیں آنا اور سونیا ایتھے اپنی آنکھندروں ایک آنسو بہار میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اور میرے بندیاں ایک آنسو مکھی دے سر جنہ اپنی آنکھندروں تو کٹ دے زمین تو ڈگن تو پہلا سارے گناہ میں تیرے معاف کر دیاں گا ایتھے آنسو دی قیمت قدر آؤ ذرا دوسری جماعت اللہ دے فرما بردارہ دی نیک لوگاں دی قرآن بیان فرما رہے وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا دعا کرو اللہ سانو سارے انو اس جماعت اندر شامل فرما لے ربا جننے آئے لے سب نو اس جماعت اندر شامل فرما لے وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا حَتَّى إِذَا جَاءُوهَا وَفُتِحَتْ أَبْوَابُهَا وَقَالَ لَهُمْ خَزَنَتُهَا سَلَامٌ عَلَيْكُمْ طِبْتُمْ فَادْخُلُوهَا خَالِدِينَ اے خوش نصیب پختہ والے قسمتہ والے مقدرہ والے انج جنت دروازے آتے پہنچے نے حتی اذا جاؤہا وفتحت ابوابہا جنت دروازے آتے پہنچے نے اللہ نے جنت دروازے کھول دیتے نے اور دنیا دے اندر اسا ماڑے غریب اے بات سوچنے جناب کوئی کونسلر ہوئے وہ ساڑھا استقبال کرے اسا لوگانو داسنے یار ساڑھا کونسلر نے استقبال کیتا ہے علاقے دے ایم پی ایم این اے نے ساڑھا استقبال کیتا ہے وزیر اعظم نے ساڑھا استقبال کیتا ہے اور سونیا انہا دی قسمت سے مقدر دے کیا کہنے کہ جیڑے جنت دے دروازے تے پہنچن گے تے استقبال کرن گے تے رب دے نورانی فرشتے کرن گے رب دے نورانی فرشتے انہاں دا استقبال کرن گے تے نرا استقبال ہی نہیں کرن گے نال اپنی زبان اندروں کہن گے سلام علیکم پڑھ لو سبحان اللہ سلام علیکم سلام علیکم طبتم فادخلوہا خالدین آؤ پروانے ہو جیڑی بات میں سمجھانا چاہنا اے جنتی جنت اندر جا رہنے جنت اندر جا رہنے ایک جنتی بندہ جا رہا ہے جہنم دی صاف اندروں ایک بندے نے اس جنتی بندے دی باں پھڑ لئیے دے باں پھڑ کے کہنے لگا جناب آپ تا جنت نو جا رہے ہو کچھ ساڑھے بارے بھی سوچو ساڑھا بھی خیال کرو تے جنتی بندہ پوچھے گا تو کون ہے تو تے کہے گا جناب میں دنیا تے رہ کے ایک واری تیانو وضو واسطے پانی مہیا کیتا سی پانی دیتا سی وضو واسطے چھوٹیاں نیکیاں نو حقیر نہ جانیا کرو چھوٹی نیکی کریا کرو کل قیامت دے دینے چھوٹیاں نیکیاں تیاڈی نجات دا ذریعہ بن جان گیا تے چھوٹے گناہاں کو بچیا کرو کیونکہ چھوٹے کنکر مل کے پہاڑ بن جاندے اس واسطے چھوٹے گناہاں کو بچیا کرو اے بندہ جنتی جا رہے ہیں باؤں پھڑ لیا جناب جا رہے ہو کو ساڑھا بھی خیال کرو ساڑھے بارے بھی سوچو
تے رب کائنات ہے جنتی بندہ اس بندے نو کہے گا میں کچھ کرنا تیرا ہیلا وسیلہ، اے جنتی بندہ رب کائنات کل جائے گا، اے جنتی بندہ اس جہنمی بندے دی سفارش کرے گا، اللہ اس بندے دی سفارش قبول کر کے اس جہنمی نو جنت دے دیں گے۔ اے پہلا بندہ جن دی اللہ دے دربار اندر سفارش منی جائے گی، قبول کیتی جائے گی۔ آؤ ذرا توجہ فرماؤ، اللہ ذوالجلال والاکرام حافظ قرآن نو بلان گے، قاری قرآن نو بلان گے، اپنے دربار اندر رب کائنات فرمان گے اے حافظ قرآن جا اپنے خاندان اندروں 10 بندے ایسے لب کے لیا، 10 بندے ایسے لیا جنہ تے جہنم واجب ہو چکی ہے، اے حافظ قرآن انہاں نو لیا کے انہاں دی سفارش تو کر دے، میں انہاں دی سفارش قبول کر کے، میں تیری سفارش قبول کر کے انہاں نو جہنم تو آزاد کر کے جنت دا حقدار بنا دیاں گا۔ حافظ قرآن قاری قرآن علماء نو ایویں نہ سمجھیا کرو، تسی لوگ قدر کر دیو پیسے والے دی، جناب ہے تا بڑا دولت مند ہے، بڑا لین لاٹ ہے، بڑے ٹوری کپڑے شپڑے پا کے رکھ دے، بڑی عزت کر دے ہو، پر کدی اے بھی سوچیا جے اس لین لاٹ نے نماز بھی پڑھی ہے کہ نہیں پڑھی، کدی نیکی دا منہ ویکھیا کہ نہیں ویکھیا۔ علماء نو ایویں نہ سمجھیا کرو، قرآن دے طالب علماء نو ایویں نہ سمجھیا کرو، اے او مخلوق ہے، اے او اللہ دے نیک بندے نے جنہ دے تھلے رب دے نورانی فرشتے اپنے پر بچھان دے، او اللہ دی نیک مخلوق ہے۔ اللہ ذوالجلال والاکرام اپنے دربار اندر شہید نو بلان گے، شہید نو بلا کے رب کائنات فرمان گے تو اپنی جان دا نظرانہ میرے رستے اندر پیش کر کے آیا ہے، جا اپنے خاندان دے اندروں 70 بندے ایسے لب کے لیا جنہ تے جہنم واجب ہو چکی ہے، اے شہیدان تو انہاں دی سفارش کر دے، میں رب تیری سفارش قبول کر کے انہاں نو جنت دا حقدار بنا دیاں گا۔ اللہ اللہ 3 بندے ہو گئے، حافظ قرآن شہید۔ آؤ ذرا توجہ کرو نا، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے ادھرو خود رب کائنات دا قرآن آئے گا، اللہ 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 دے دربار اندر آئے گا، میرے آقا فرماندے نے قرآن ایک نوجوان خوبصورت نوجوان دی شکل اندر آکے اللہ دے دربار اندر کھڑا ہو جائے گا، آکے کہے گا عرشاں والیا ربا اے فلاں بندہ جدو لوگ راتاں نو ستے ہوندے سن، لوگ راتاں نو آرام کر دے سن، اے بندہ او دو ٹھنڈے پانیاں نال وضو کر کے میری تلاوت کردا سی، او دو ٹھنڈے پانیاں نال وضو کر کے مینوں پڑھدا سی، اے عرشاں والیا ربا میں اس بندے دا سفارشی بن کے آیا، اللہ قرآن دی سفارش قبول کرن گے تے اس بندے نو جنت نو ٹور دین گے۔ پر جیڑا بندہ قرآن پڑھے گا، قرآن نے ان دی سفارش کرنی، کسے اور دی سفارش کرنی، جیڑا پڑھے گا رات نو اٹھ اٹھ کے، تے مولانا صاحب نے بڑی پیاری ترجمانی فرمائی ہے، فرماندے نے ویکھو نی سیو ایک عربی جوان نی اے ہس ہس گلا کردہ نال رحمان نی نالے پیا دسے اپنا پتہ نشان نی کن لا سنیے لوگو اے کیڑا ماہیا تے آندہ کیے آخدہ اے رب تائی اے پاک کلام جی
میں تیری چٹھی میرا نام قرآن جی آخدہ اے رب تائیں اے پاک کلام جی میں تیری چٹھی میرا نام قرآن جی تے ہاتھ جبریل کلیا جو چٹھی رسان جی پہلی دو جاگے اندر جس دی روشنائی اللہ دے دربار اندر اللہ حافظ قرآن دی سفارش قبول کرنگے شہید دی سفارش قبول کرنگے اللہ اپنے قرآن دی سفارش قبول فرمانگے اور قیامت دا دل اینا سخت دینے اینا ہول لاغ دینے اس دن اگر سب تو وڈی سفارش دا موقع مل ہے شفاعت کبرا دا موقع مل ہے کہ او آمینہ دے لال نو مل ہے آمینہ دے در یتیم علیہ السلام نو سب تو وڈی سفارش دا موقع ملنا ہے سونےو قرآن سنیا کرو حدیث سنیا کرو تے سن کے ایک کان پا کے دوسرے کان کٹ نہ دیا کرو بلکہ اندے تے عمل کرن دی کوشش کریا کرو اور میری اللہ کے دعا ہے کہ اللہ مینو تے تیانو بھی ایسا بنا دے کہ کل قیامت دے دن رب کائنات ساڑی بھی سفارش کسے دے حق اندر قبول فرمائے اور سانو بھی رب کائنات جنت دا حقدار بنائے دعا ہے کہ جو سنیا سنایا اللہ مینو تیانو کتاب و سنت دے مطابق عمل کرن دی توفیق عطا فرمائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے وآخر